جو کرنا عرش سے تا فرش تک یہ سب زمانے آپ کے میرے اللہ کے خزانے ہیں، خزانے آپ کے تو ذرہ ذرہ آپ کی سچی رسالت کا گواہ، ذرے ذرے کی زباں پر ہے ترانے، ماشاءاللہ سارے کہہ لو ذرے ذرے کی زباں پر ہے ترانے آپ کے، تو تیرا صدیق تیرا فاروق عثمان حسن و حسین حبشیوں میں جان جیسے ہے دیوانے آپ کے۔ آپ اندازہ کرنا اللہ نے میرے محبوب کو مقام عطا کیتا ہے، اللہ نے میرے محبوب کو میرے دوستوں مقام عطا کیتا ہے، اے میرے نبی دا دربار لگا ہوا ہے، آ میرے نبی دے دربار دی گل آئی ہے تے مولانا کلیم اللہ صاحب اے میرے دوستوں عام دربار نہیں، اے مولوی دا دربار نہیں، اے پیر دا دربار نہیں، اے کسے سیاستدان دا دربار نہیں، اے کملی والے دا دربار ہے، اے دربار مصطفیٰ، اللہ تہانوں بھی لے جائے، اللہ مینوں بھی لے جائے، اسی جدو نبی دے روزے تے جائیے، اسی جدو نبی دے دربار تے جائیے نا، آ میرے دوستوں میں ایک گل کہنا چاہنا میں، لے چل سنو خدایا سرکار دے بوئے سلام آکھا تے غم خار دے بوئے دے، تے دوستوں توجہ کرنا اوتھے ہے کیے کہ سرکار دی اونک جنت تو بھی ہے آلہ، اوتھے آندنے ملائک، اوتھے وسدا کملی والا، تے دوستو توجہ کرنا کہ تیرا رحمتاں نے لایا سرکار دے بوئے تے لے چل سنو خدایا، تے دوستو توجہ کرنا میرے نبی دے دربار دی کفیت کی ہے، اے میرے نبی دے دربار دی کفیت کی ہے، آج بھی آیت دا ٹکڑا لکھیا ہوا ہے، آیت دا ٹکڑا آج بھی موجود ہے، فرمایا یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی ولا تجہروا لہ بالقول کجہر بعضکم لبعض ان تحبط اعمالکم وانتم لا تشعرون۔ ایمان والے ہو جتھے میرا محبوب آرام کر رہے ہون تے جتھے میرے آقا موجود ہون اوتھے تہانوں اچھی بولن دی اجازت کوئی نہیں، جیڑا بندہ اچھی بولے گا میرے محبوب دی موجودگی دے اندر
اللہ فرماندے نے فَحَبِطَتْ أَعْمَالُهُمْ وَأَنْتُمْ لَا تَشْعُرُونَ۔ میں اس دے اعمال ضائع کر دیاں گا۔ تے مولانا کریم اللہ صاحب اگر میں ایک گل کہاں تے غلط نہیں ہوئے گی، ایک بندہ 50,000 سال دی عبادت لے کے جائے، ایک بندہ میرے دوستو 60 سال دیا نمازاں لے کے جائے، نبی دے روزے تے اپنی آواز اچھی کرے گا تے اللہ فرماندے نے میں تیری 50,000 سال دی عبادت ضائع کر دیواں گا۔ کیونکہ میرے نبی دا دربار ہے، کیونکہ میرے نبی دے دربار تے اچھی نہیں بولنا۔ ایک بار تے بلا مولا سرکار دے بھوئے تے یا اللہ جی جانا چاہتے ہیں وہ والے اچھی بولن سبحان اللہ۔ دوست ذرا توجہ کرنا، ایک بار بلا مولا سرکار دے بھوئے تے پھر جان تے نکل جاوے تے غم خار دے بھوئے تے اللہ نے فرمایا ہو جاسی عمل ضائع، کوئی اچھا نہ صد مارے میرے یار دے بھوئے تے۔ آؤ دوستو میں دسنا چاہنا میرے نبی دا دربار لگا ہویا ہے، ایک صحابی آئے نے زارو کی تار صبح رہنے، زارو کی تار رو رہنے، میرے پیغمبر نے پوچھیا دسو میرے یارا مینوں دس دے سینا تینوں کدی پریشانی ہے، اج تو کیوں رو رہا ہے؟ صحابی کہندے نے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آقا جان میں بڑا بڑا گناہ کر بیٹھا۔ میرے پیغمبر نے فرمایا کی گناہ کی تائی، کیا تو کوئی ایسا، کیا تو کوئی ایوری شراب پیتی ہے؟ نہیں یا رسول اللہ میں اس تو بھی بڑا گناہ کر بیٹھا ہوں۔ میرے پیغمبر نے فرمایا کہ معاذ اللہ تو کوئی ایسی بدکاری کی تھی ہے؟ نہیں یا رسول اللہ میں اس تو بھی بڑا گناہ کر بیٹھا۔ میرے پیغمبر نے فرمایا کہ دسو میرے یارا تو کیڑا گناہ کیتا ہے؟ صحابی کہندے نے آقا جان آقا تو آدھی ولادت تو پہلے اللہ نے مینوں ایک بیٹی عطا کی تھی، اللہ نے مینوں ایک دھی عطا کی تھی۔ ابو جہل دی گل میرے ذہن وچ موجود سی، میں تے کاروبار دے سلسلے دے اندر باہر گیا ہویا سا، میں جدوں واپس آیا 3-4 سال دی میری بچی تے میرے سین وچ کھیلدی ہوئی نظر آندی ہے۔ میں اپنی بیوی نو کہیا اینو اچھے کپڑے پہنا دے، اینو غسل کرا دے، میں اینو دے نانکے ول لے کے جانا چاہنا وا۔ آقا جان میری بیوی نے انہوں تیار کر دیتا، میں اندی انگلی پھڑی، میں چلدا چلدا قبرستان دے اندر چلا گیا، میں جا کے ٹویا کھٹنا شروع کر دیتا۔ میری بیٹی مینوں پوچھ دیے اے میرے ابا جان میری نانی دا گھر تے ادھر کوئی نہیں، یا رسول اللہ میں منہ تے تھپڑ ماریا تے میری بیٹی رون لگ پئی، حتیٰ کہ تھوڑی دیر تو بعد تے میری بیٹی نے ویکھیا کہ میرے باپ دی پیشانی تے مٹی لگی ہوئی ہے، انہیں ننے منے ہتھاں نال میری پیشانی تو مٹی صاف کیتی، پر آقا پھر بھی میرا دل نہیں بدلیا۔ آقا جان میں ٹویا کھٹیا
فرمایا اس تے اپنی بیٹی نو پھڑیا ٹوئے دے وچ سٹ دیتا میری بیٹی پکار پکار کے مینوں کہندی ہے ابا جان دسو میرا قصور کی ہے اے میرے ابا جان میں کیڑا ایسا گناہ کر بیٹھی ہاں ابا مینوں زندہ دفن نہ کرو نا ابا مینوں ایتھے ہی رہن دیو میں گھر نہیں جاواں گی پر یا رسول اللہ میں ایک بھی گل نہیں سنی آقا میں اودے تے مٹی پاندا گیا اس دی آواز بند ہو گئی ہے آقا جان اس دل تو لے کے اج دے دن تک کوئی رات فارغ نہیں کہ جس رات دے اندر میری بیٹی مینوں پکار پکار کے نہ کہندی ہوے ابا کل قیامت دا دن ہوئے گا اللہ دا دربار ہوئے گا تے محمد دی تے میرے دوستو ہوئے گی تے پھر آقا علیہ الصلوۃ والسلام اوتھے موجود ہون گے تیرا گریبان ہوئے گا میرا ہاتھ ہوئے گا میں تیرے گلوں پوچھاں گی مینوں کیوں زندہ درگور کیتا آقا مینوں دسو میرا گناہ معاف ہویا ہے کہ نہیں ہویا اے جدوں گل میرے پیغمبر نے سنی فیصلہ آباد دے رہن والے تے میرے آقا بھی زارو کی دار رو رہنے میرے آقا نے فرمایا او دنیا والےو میں تہانوں واضح دسنا چاہنا وا اللہ نے مینوں سارے جہان لئی رحمت بنایا ہے تے اللہ نے جس طرح مینوں سارے جہان لئی رحمت بنایا ہے اسی طرح اللہ نے تیاں نوں تہاڈے لئی رحمت بنایا ہے دوستو توجہ کرنا اگر تہاڈی توجہ ہوے تے غور جملہ میں محمد لوکاں لئی رحمتاں تے میری بیٹی فاطمہ میرے لئی رحمت اسی فاطمہ دے کیوں نہ قربان جائیے کہ جیڑی رحمت لئی بھی رحمت فاطمہ دا کی مقام ہے اور تیانو زحمت نہ سمجھیا کر تیانو رحمت سمجھیا کرنا میں اپنے نبی دی حدیث بھی بیان کردا جاواں میرے پیغمبر نے فرمایا اللہ جنوں 4 تیاں عطا کرے پھر میرے آقا نے فرمایا انہاں دی اچھی تربیت کرے اچھی جگہ تے شادی کرے میرے آقا نے فرمایا جنت وچ میرے نال ہوئے گا ایک صحابی کہندے نے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آقا جندیاں 3 ہون ایک اور کہندے نے آقا جندیاں 2 ہون میرے پیغمبر نے فرمایا میں محمد کے نام جدی ایک بیٹی بھی ہووے ان دی اچھی تربیت کرے اچھی جگہ تے شادی کرے تے میں محمد کے نوا جنت وچ میرا پڑوسی ہوئے گا اے میرا نبی تے تیاں لئی بھی رحمت بن کے آیا جے اے میرا نبی جانوراں لئی بھی رحمت بن کے آیا جے اے میرا نبی کائنات دے ذرے ذرے لئی رحمت بن کے آیا ہے میرے دوستو توجہ کرنا او والا ایسا رحمت بن کے آیا اپنے لئی بھی رحمت بن کے آیا ہے تے غیرہ لئی بھی رحمت بن کے آیا ہے اور میرا پیغمبر ساری کائنات لئی رحمت بن کے آیا آمینہ دے کر آیا تے رحمت بن کے حلیمہ دی گود وچ گیا تے رحمت بن کے حلیمہ دی چوکڑی وچ گیا تے رحمت بن کے میرے پیغمبر والے آئے نے مکے وچ گئے تے رحمت بن کے میرے دوستو میرے پیغمبر تے والے بدر وچ گئے تے رحمت بن گئے احد وچ گئے تے رحمت بن گئے نانا میری محبوب فرشاں لئی بھی رحمت تے عرشاں لئی بھی رحمت آؤ میرے دوستو توجہ کرو اے کون اینو میرے نبی دا
चाचा कहंदे ने आया बुजान आके कहंदा है दस मुहम्मद अज मैं गल मुकान वास्ते आया वा दस ना मेरी मुठ विच की है। ते दोस्तों तवज्जो करना तवज्जो मेरे पैगंबर ने फरमाया ऐ चाचा अगर जिमें ये वालियां मुठियां दियां शहवा दसन वास्ते नहीं आया पर या अल्लाह जे मैं दस देवां ते मेरे दसन नाल मेरा चाचा कलमा पढ़ लवे ते मुहम्मद नो सौदा महंगा कोई नहीं। मेरे पैगंबर ने फरमाया मेरा चाचा दस ना मैं दसा कि तेरी मुठ विच की है ते या मुठ वाली शह दसे मैं कौन।